اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم واستعینوا بالصبر والصلاة صدق اللہ مولانا العظیم بلغ الاولی بکماله کشف الدجا بجماله حسنت جمیع خصاله صلوا علیہ وآلہ وصحابہ وبارک وسلم تمام احباب دود پاک پر والصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و صحابک یا سیدی یا رحمت للعالمین الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و صحابک یا جد الحسن والحسین حمد و ثنا اللہ وحدہ لا شریک واسطے درود و سلام امام الانبیاء خاتم النبیین صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ بے کس پناچ اور آپ صلی اللہ علیہ وسلم دے وسیلہ جلیلہ نل جمیع انبیاء کرام جمیع اصحاب رسول ازواج رسول اجداد رسول اولاد رسول صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ الصلوۃ والسلام دی ہر نسبت تے بے حد درود و سلام برادران اسلام سب تو پہلا کیونکہ عصر دی نماز دا وقت ہے اذان تقریباً ہو چکی ہے یا ہون والی ہاں جی کتنے بجے اذان جی میں دسنا جی ایک منٹ ٹھہر جاؤ ایک طریقہ تو یہ ہے کہ اسی عصر دی نماز پہلا پڑھیے بعد وچ بیان ہوئے دوسرا یہ ہے کہ شام تقریباً سوا چھ بجے ہاں جی چھ بجے پانچ منٹ کم چھ اسی سوا پانچ بجے با جماعت نماز عصر ادا کریے میرا ذاتی خیال ہے کہ اسی گفتگو کر کے ساڈے کو تقریباً چالیس منٹ نے اس تو بعد اسی با جماعت نماز عصر ادا کر لیں گے ہاں جی ٹھیک ہے جی کہ گفتگو کیونکہ تقریباً پچیس منٹ ہوئے نے تو چالیس سوا پانچ بجے انشاءاللہ اسی نماز عصر ادا کریں گے میں بلا تمہید گفتگو کا آغاز کرنا انشاءاللہ جس طرح ہی جلسہ ختم ہوئے گا اسی اپنے وقت دے اندر سارے با جماعت نماز عصر ادا کریں گے اللہ دے فضل و کرم نال اور اس تو بعد تقریباً بعد پھر مغرب اس تو ادھا گھنٹہ بعد انشاءاللہ مغرب اللہ پر خیر کے توجہ ہے احباب توجہ ہے چند الفاظ قرآن کریم چو تلاوت کیتے نے کیونکہ اج جڑا موضوع سی ہونا کیا ہے کربلا شریف تو شہادتاں تو بعد دے واقعات اور واپسی تو اگرچہ وقت دے دامن چچ اتنی زیادہ گنجائش نہیں بارش دی وجہ تو کوئی تاخیر جلسے چ تو میں جڑے چند الفاظ تلاوت کیتے نے فرمایا رب ذوالجلال نے واستعینوا بالصبر والصلاۃ مدد طلب کرو نماز کولو تے صبر کولو مدد کدے کولو طلب کرنی صبر اور صلاۃ میں صرف اج صبر دا مفہوم عرض کر کے تے پھر میدان کربلا چ اہل بیت دے صبر تے گفتگو کراں گا اسی صبر کینوں کہنے ہیں میں کوئی تمیزی گفتگو نہیں کیونکہ وقت نہیں بڑی توجہ نال سننا صبر کینوں کہندے نے اسی یہ سمجھنے ہاں کہ جس بندے کولو کوئی چیز کھو لئیے او دی زمین او دا مال او دی جائیداد اور او دے تے ظلم ہووے جبر ہووے استبداد ہووے او بندہ بے بس ہووے مجبور ہووے مظلوم ہووے اور اپنا حق واپس نہ لے سکتا ہووے تے گھر بیٹھا ہووے روندا ہووے اپنی بے بسی دا اظہار کردا ہووے تے لوگ او دے کول آندے نے انہوں آ کے تسلی دیندے نے اذان سن لو اللہ اکبر اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ صلی اللہ قرۃ عین لدی رسول اشہد ان محمد عبدہ ورسولہ صلی اللہ علیہ وسلم قرۃ عین لدی اشہد ان محمد عبدہ ورسولہ لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم
لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. الله أكبر الله أكبر. لا إله إلا الله محمد رسول الله. اللهم بحاج الدعوة التامة والصلاة القائمة محمد الوسيلة والفضيلة والدرجة الرفيعة وبحث مقام محمود الذي يعتبر مشفعته يوم القيامة إنك لا تخلف الميعاد. تو برادران اسلام صبر کسی دا حق کھولو کسی تے ظلم کرو جبر کرو استبداد کرو اور او بندہ جڑا مظلوم ہے جدے تے ظلم ہویا ہے او اپنا حق واپس نہ لے سکے او بیٹھ کے روندا ہووے اپنی بے بسی دا اظہار کردا ہووے لاچارگی دا اظہار کردا ہووے تے میں تے تسی جائیے تے جا کے انہوں تسلی دئیے کوئی گل نہیں صبر کر پھر کی ہے جے تیرا مال چلا گیا پھر کی تیرا حق کھولیا تے تو رونا پیا تے صبر کر اسی سمجھنے ہاں اے صبر ہے مگر یاد رکھنا اے صبر قرآن و سنت والا نہیں کہ بندہ بے بس ہوئے بندہ لاچار ہوئے بندہ جڑا وہ اپنا حق واپس نہ لے سکے اور چپ کر کے گھر بہ جائے رووے او دے رشتے دار او دی برادری او دے دوست او آ کے آکھن یار کوئی گل نہیں او ڈاڈا بندہ ہے انہیں تیرے تے ظلم کیتا ہے تے تو صبر کر آپ اللہ کو پائے گا اے اسی عمومی طور تے انو صبر سمجھنے ہیں مگر یاد رکھنا اے صبر قرآن دے بھی خلاف ہے میرے مصطفیٰ دے فرمان دے بھی خلاف انو صبر نہیں کہندے اے بے بسی تے لاچارگی دا اظہار ہے صبر کی ہے میں مثال نہ تم سمجھا دینا اج تم بدل واسطے ویکھے نے جدو بدل ایک جگہ تے کھڑا ہو کے مسلسل وسدا ہوئے اس بدل نو کہندے نے اسبیر اسی طرح بچپن دے اندر اساں وی ٹانگیاں تے سفر کیتا ہے تساں وی یقیناً پوچھوان نو ٹانگے ویکھے ہونے نے ہوندا کی سی کہ ٹانگے دے اتے اگلے پاسے اگر دو یا تین سواریاں بیٹھیاں تے پچھلے پاسے سواریاں کٹ جاندیاں سن پیچھے ایک بندہ بیٹھا ہے اگے دو بندے بیٹھے نے کوچوان بھی اگے تے ٹانگا جڑا ہوندا سی او اگلے پاسے جھک جاندا سی جنوں پنجابی وچ کہندے نے ٹانگا دابو ہو گیا سواریاں اگے بہ گئی وزن اگے ہو گیا پیچھے وزن کم ہو گیا تے ٹانگا جڑا ہے او دا وزن غیر متوازن ہو گیا تے اس ٹانگے والے نے مٹی دا بورا یا پتھر تساں ویکھیا ہونا ہے ٹانگے دے وچ رکھیا ہوندا سی جے سواریاں اگے زیادہ ہوندیاں سن تے او مٹی دا بورا یا پتھر پچھلے پاسے رکھ دیندا سی تے جے پیچھے سواریاں زیادہ نے تو آپ اگے اس بانس دے اتے بیٹھ جانا تے پتھر یا مٹی دا بورا اگے رکھ دینا اس مٹی دے بورے یا پتھر نو عربی وچ کہندے نے اسبورا مطلب اے جڑا توازن نو برقرار رکھدا ہوے وزن برابر کردا ہوے اونوں کہندے نے اسبورا تو پتہ ہی لگا اسی طرح پہاڑ نو کہندے نے اسبیر اور اسی اردو وچ کہندے ہیں وہ کوہ استقامت بنا رہا پہاڑ کی طرح ڈٹا رہا جمع رہا اب اس وقت کے دامن میں گنجائش نہیں میں مختصر عرض کرنا تین مفہوم میں تواڈے سامنے پیش کیتے نے ایک صبر اسبیر کہندے نے ایک جگہ تے بدل کھڑا ہو کے مسلسل بستا رہے بارش مسلسل برساندا رہے تے اسبیر جیڑا وزن نو برابر کرے او اسبورا اپنی جگہ تے ڈٹیا رہے جمیا رہے تے اسبیر تو اس تو صبر دا مفہوم سمجھ لانا اللہ نے فرمایا ہے واستعینوا بالصبر والصلاۃ کہ صبر تے صلاۃ کولو مدد لو مطلب اے وے جدوں ظلم ہووے جدوں جبر ہووے جدوں استبداد ہووے تے میدان چھڈ کے دوڑنا نہیں بلکہ ایک بدل دی طرح مستقل اپنے حق واسطے لڑدیاں رہنا مستقل مسلسل اپنی کوشش نو جاری رکھنا ہے اپنے حق واسطے جڑا مسلسل کوشش کردیاں رہنا ہے تے پہاڑ دی طرح کھلوتیاں رہنا ہے
میدان نہیں چھڈنا، پیر نہیں ہلانے، تے اس دے باوجود اگے طاقتور ہووے، ظالم ہووے، جتنا مرضی طاقت ہووے، یاد رکھنا اپنا توازن خراب نہیں ہون دینا، سر کٹ تے جائے مگر جھکے نہ۔ اینو کہندے نے صبر۔ ہن اس تو میں ایک نبی علیہ السلام دی حدیث سنان لگا۔ میرے آقا علیہ السلام نے، صحابہ بیٹھے ہوئے نے، میرے کریم آقا علیہ السلام نے فرمایا، کیا میرے صحابہ اس درخت دی طرح دسو جس درخت دی مثال مومن دی طرح، جڑے درخت دی مثال ہے مومن دی طرح۔ صحابی سوچن لگ پئے کیڑا درخت ہے جی دی مثال مومن دی طرح ہے؟ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ جانے تے اللہ دا رسول جانے، اے وی صحابہ دا عقیدہ ہے۔ اسی اے نہیں سناندے کملی والے تانوں وی نہیں پتہ، رب نوں وی پتہ ہے، انہاں دا آرے سی کملی والے جے نہیں پتہ تے اللہ جانے یا اللہ دا رسول جانے۔ میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام فرمایا، میرے غلامو، مومن دی مثال کھجور دے درخت دی طرح۔ کدی طرح؟ کھجور دے درخت دی طرح۔ کس طرح؟ یاد رکھنا، میرے والد کریم حضور تاجدار حافظ آباد پیر سید شبیر حسین شاہ حافظ آبادی رحمت اللہ تعالی علیہ، آپ نے بخاری شریف کی شرح، شرح حدیث بخاری فی فضائل محبوب باری صلی اللہ علیہ وسلم میں لکھی، اور اودے وچ اس حدیث کی شرح لکھی۔ فرماندے نے، یاد رکھنا، دنیا دا ہر درخت، کوئی درخت ہوئے، کسے علاقے دا ہوئے، مگر جدوں پت جھڑ آوے، جدوں خزاں آوے، درخت اپنے پتے سٹ دیندا ہے، درخت اپنے پتے گرا دیندا ہے، درخت اپ جڑا ہے او دے تنے دے نال او دے پتے سلامت ہے نہیں رہندے، او پیلا ہو جاندا ہے، او دے پتے ڈگ پیندے نے، مگر دنیا تے واحد کھجور دا درخت ہے، ہر حال اندر، ہر موسم اندر، پاویں پت جھڑ ہووے، پاویں خزاں ہووے، پاویں بہار ہووے، او دے پتے کدی تنے نالوں جدا نہیں ہوئے، او دے پتے کدی پیلے نہیں ہوئے، پیوستہ رہ شجر سے امیدیں بہار رکھ، جدو پت جھڑ آوے تے ہر درخت اپنے پتے گرا دیندا ہے، مگر کھجور دا درخت اپنے پتے نہیں گراندا، پاویں خزاں ہووے، بہار ہووے، کھجور دا درخت ہرا رہندا ہے۔ یاد رکھنا، میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا، مومنوں، کھجور دے درخت دی طرح مومن دی مثال ہے، جویں موسم بدلدا رہے، پتے ڈگدے رہن، پتے آندے رہن، پتے پیلے ہوندے رہن، ہر درخت اسی طرح ہوتا ہے، مگر کھجور کا درخت اس طرح نہیں ہوتا، وہ اپنی اصل سے جڑا رہتا ہے، اس کے پتے پیلے نہیں ہوتے، اس کے پتے اپنے اصل اور جڑ کا ساتھ نہیں چھوڑتے۔ فرمایا، مومن کھجور کی طرح ہے، حالات کیسے بھی ہوں، مومن اپنی اصل کلمے سے جڑا رہتا ہے، مومن اپنے دین کو نہیں چھوڑتا، مومن دامن مصطفیٰ کو نہیں چھوڑتا، جس طرح کا بھی موسم، جبر، استبداد، ظلم و ستم، چاہے بادشاہ کتنا ظالم ہو، انج کہلا، پاویں جیل جانا پوے، پاویں سولی چڑھنا پوے، پاویں اپنے بچے قربان کرنے پین، مگر نبی دا غلام جڑا مومن ہوے، اور نبی دا دامن رحمت نہیں چھڑدا، اور نبی دا دامن غلامی نہیں چھڑدا، وہ اپنی اصل نال جڑیا رہندا ہے، سرے دار تے چڑھ جاندا ہے، پھانسیاں چڑھ جاندا ہے، مگر مصطفیٰ دی غلامی پھر بھی نہیں چھڑدا۔ تو برادران اسلام، یاد رکھیا جے، صبر بھی اینو کہندے نے، حالات جویں دے وی ہو، ظلم، ستم، جبر، استبداد، پھانسیاں، ہتھ کڑیاں، بھوک پیاس بھی ہوئے، ہر حال اندر جدو رب دا حکم آ جائے، پھر جان تے دے چھڑے، مگر ایمان دا سودا نہ سودا۔ مومن کہندے ہی انہوں نے، آزم چشتی نے کیا خوب لکھیا ہے، کہندے ہی کہ واری محبوب بلاوے، ایک واری محبوب بلاوے، تے اسی سر نو پیر بنا آئے، وے سر منگے تے سر دے دئیے، اسی کدی وی دیر نہ لا کدی نہ یاری دا شکوا کریے، پاویں سہ کدیاں مر جا آئے، او یا
میں یا یاری نہ لائے تے جے لائے تے توڑے نبا آئے آمینے جی وکارج کرنا پیا مل کے میرے نالا کھوئی کی واری محبوب بلاوے ایک واری اے محبوب بلاوے اسی سر نو پیر بنا آئے اے سر منگے تے سر دے دئیے پاوے میدان بدر دائے ہوئے پاوے ہوتا ہوئے پاوے یرموک ہوئے پاوے یماما ہوئے پاوے کربلا ہوئے اے سر منگے تے سر دے دئیے اسی کدی وی دیر نہ نا آئیے تے کدی نہ یار دا شکوا کریے پاویں سہ گدیاں مر جا آئیے اے آزم یا یاری نہ لائے تے جے لائے اے جے لائے تے توڑ نبا آئیے جی وقار عرض کرنا پیا جڑا مومن ہوندا ہے جنے کلمہ نبی دا پڑھیا ہوندا ہے او جڑا موسم بدلے حالات بدل جاون اپنا عقیدہ نہیں چھڑدا کیونکہ او دا عقیدہ تے ہوندا ہے ان اللہ اشترا من المؤمنین انفسہم واموالہم بان لہم الجنہ او دی جان تے مال او دی اپنی نہیں بلکہ اللہ دی عطا کردا ہے اے جان وی رب دی اے مال وی رب دا پھر بچاؤ کے کرنا وی کی اے صبر دا مفہوم اے اپنا حق نہ چھڈو مسلسل اپنے حق واسطے میدان وچ ڈٹے رہو پہاڑ دی طرح جمے رہو مسلسل اپنی کوشش کردے رہو اپنا توازن خراب نہ ہون دیو یاد رکھیا جے ایک پاسے صبر ہووے ایک پاسے کربلا ہووے ساری دنیا صبر کردی اے اوے حسین ابن علی ہووے جدے تے خبر بھی ناز کردا ہے حسین ابن علی ہووے میرے علی دا لال ہووے میرے نبی دا نواسا ہووے جدے تے صبر وی ناز کردا اے پیا مسلماناں میں بڑا مختصر کرنا پیا ماں یاد رکھیا جے اوے مرد پھر وی میدان وچ کھڑے رہندے نے بیبیاں اپنا جڑا حال بھل جاندیاں نے جدوں پتراں دے لاشے پئے ہون جدوں پیراواں دے سر کٹے ہون بیبیاں نوں پتہ نہیں لگدا اوے اپنا حواس کھو دیندیاں نے اپنی جڑا حالت رو جاندی ہے مگر کربلا دا میدان ہووے میں حسین ابن علی دی گل نہیں کردا میں علی اکبر دی گل نہیں کردا میں علی اصغر دی گل نہیں کردا میں غازی عباس دی گل نہیں کردا میں قاسم بن حسن دی گل نہیں کردا اوے اوتھے تے علی دیاں بیٹیاں وی میدان وچ کھڑیاں نہیں نے پتراں دے لاشے ویکھ کے وی سید زادیاں نے ہتھ نہیں جوڑے ایک پتر ٹکا سید زادیاں نے دوجا تیار کی دوجا ڈگا تے سید زادیاں نے تیسرا تیار کیتا اے سیدہ زینب سلام اللہ اوے جدو پتر ڈگ پیمن ماما ڈگ پیندیاں نے جدو پیرا قتل ہو جامن پیرا بھائی بہنا جڑا مر جاندیاں نے اے سید زادیے تیرا ایک وی گیا ہوئے تیرا دوجا وی گیا ہوئے تیرا ویر وی گئے نے تیرے پتر وی گئے نے تیرے بھانجے وی گئے نے سید زادی فرماندیاں نے کی پوچھ دیو میں علی دی تھی میں سیدہ صابرہ دی بیٹیاں میں نبی دی نواسیاں کی پتہ ہوے اوے حسین ابن علی کی آئے مگر زینب بنت علی تے موجود ہے میں جڑا پتر قربان کر دتے نے مگر یاد رکھیا جے علی دی تھی وی کلمہ نہیں چھڈے گی پاویں میدان کربلا ہوے پاویں کوفے دے بازار ہون پاویں دمشق دیاں گلیاں ہون علی دی تھی دسے گی اسی صبر والے اسی حق والے فرمایا
اچھی نعرہ کو حسینیت حسینیت نعرہ جم کے لایا کرو، پتہ لگے حسینی نے. جزاک اللہ. تو برادران اسلام جزاک اللہ بیٹا. تو سامعین زیبا کار بس بیٹا جزاک اللہ. وقت نہیں، ہر حال شریعت دے تابع رہنا، ہر حال شریعت دے. اوے صبر دا مفہوم اے، تو صلات دا کی ہو سکدا ہے کہ لاشے پراواں ایک گھر لاشا جیدے گھر پیا ہوئے نا، انہاں نو آوازاں اذاناں دیاں نہیں آوندیاں، انہاں نو سجدے بھل جاندے. اوے علی دا پتر ہوے جڑا اس حال اند وی رب دی بارگاہ جھکیا. اور مسلماناں اے ہی ویلا سی اثر دا، اجے وی وعدہ کرو اسی سارے حسین دی سنت تے اثر وی پڑھاں گے. اے ویلا سی اثر دا، میرے امام دی شہادت ہو گئی تے سر سجدے چ پیا ہویا، تے جدو ایک بندہ آیا نا اگے شہید کرن واسطے، تے میرے امام نے ویکھیا، فرمان لگے، کہن لگے، تو او نہیں جڑا میرا قاتل ہے. اس لائن دا تے سورنگ منہ ہوئے گا. میرے نبی نے فرمایا دندوں دے باہر تے چتکبرا کتا جیوں ہوندا، فرمایا تو میرا قاتل نہیں، تو جنم تو بچ جا. اور روندا ہویا پیچھا مڑ گیا کہ اس حال اندر بھی نبی دی آل سانو جنت چ لے جانا چاہندی ہے. اس حال اندر بھی کہ کنبا سارا قربان ہو گیا، حالے بھی سانو آندے تو جنتی بن جا. انہیں تلوار پکڑی تے ابن سعد دے سامنے ٹر گیا. ابن سعد کہنے لگا حسین قتل ہو گیا. انہیں کیا حسین تے نہیں ہویا، پر میں آج فیصلہ کر لیا ہے، جڑا شہادت دے رتبے تے پہنچن والا ہے وہ مینوں جنتی بنانا چاہندا ہے. یہ تلوار اور حسین تے نہیں، حسین دے دشمن. تلوار کڈی اس عالم سے جو زخمی ہو کے ڈگا، تے آواز دیتی اد رکنی یا حسین میں تیری محبت چ جان پیا دینا. حملہ کرن والا او جدو حسین دی بیعت کر لیندا، میرے امام نے فرمایا جا تینوں میں جنت دی بشارت پیا دینا. مسلمان نے یاد کر لے، ہر حال اندر میرے امام نے صبر بکھایا، میرے امام دیاں بیٹیاں نے صبر بکھایا. تینوں کی میں دساں کی دی بھین راواں چروں دی یہ جاندی، کی دی بھین راواں چروں دی یہ جاندی، اے منزل بمنزل کھلوں دی یہ جاندی، اے مل کے میرے نالا کھوئے منزل بمنزل کھلو دی یہ جاندی، کی دی بھین راواں چروں دی. ہاں ہاں میرے نبی دیاں بیٹیاں جدوں پتراں دے لاشے ویکھے، سید آزادیاں دیاں اکھاں وچ آنسو آ گئے. مگر آنسو بہانا ایک فطری عمل ہے، اختیاری نہیں، اے تے اضطراری حالت ہے. جدوں دل تے زخم لگے ہون آنسو نکل جاندے نے، مگر علی دیاں بیٹیاں سید آزادیاں نے آنسو تے بہائے نے. مگر صبر دا دامن نہیں چھڈیا، اوے یزید کولوں منتاں ترلے نہیں کیتے، حق دا دامن پھر وی نہیں چھڈیا، بلکہ کھلو کے فرمایا میں علی زادی، میں زہرا دی بیٹیاں، میں حسین دی بہنا، یاد رکھیا جے اسی دین بچانا آیا. میرے پتر چلے گئے، میرے بھتیجے چلے گئے، میرے ویر قربان ہو گئے نے، مگر میں دین نہیں بیچاں گی، میں صابرہ ماں دی بیٹیاں. پھر میری سیدہ جدوں کربلا دے میدان اندر میرے امام دی شہادت ہو گئی، میری سیدہ نے ویکھیا سارا کنبا اکٹھا فرما کے فرمایا یاد رکھیا جے تساں دوپٹے نہیں لانے، اس ماں دی تھی آندی ہے جدے سر تو دوپٹا اتر جاوے وہ سورج بھی حیا کردا. میرے علی دی بیٹی فرمایا یاد رکھنا سید زادیو، تساں نبی دی آل ہو، سراں تو دوپٹے نہیں لانے، سیران تے سواواں نہیں پانیاں، اسی تے دھیاں دے پردے دین والیاں. تو سامینے جی وقار اثر دا ویلا، میرے امام دی شہادت ہوئی ہے، میرے امام علی مقام دا سر قلم ہویا، تے ادھر کی ہویا ادھر.
حضرت رومی کشمیر رحمت اللہ تعالی علیہ آپ نے نقشہ کھینچا، فرماتے ہیں 10 محرم اور 10 ذوالحج کو یاد رکھیں۔ 10 ذوالحج کو ایک باپ تھا، اس کے ہاتھ میں چھری تھی اور وہ اپنے بیٹے کو لٹا کے پاؤں باندھ کے اپنے بیٹے کو ذبح کر رہا تھا، لیکن چھری کاٹ نہیں رہی تھی۔ باپ کوشش کر رہا تھا، بیٹا راضی تھا، سکھائے کس نے اسماعیل کو آداب فرزندی، لیکن 10 ذوالحج کو چھری نے بیٹے کے گردن کو نہیں کاٹا۔ اور ساری دنیا 10 ذوالحج کو یاد کرتی ہے، سنت ابراہیمی پہ عمل کرتی ہے۔ ارے وہی ذبح عظیم جو مؤخر کر دیا گیا، وہ کربلا میں 10 ذوالحج کو پورا ہوا، جب وہی بیٹا تھا، اسی اسماعیل کی اولاد میں سے تھا، لیکن چھری چلانے والا باپ نہیں تھا، چھری چلانے والے سنان ابن انس اور شمر اور خول۔ حضرت میاں صاحب رحمت اللہ تعالی علیہ آپ فرما دینے، اے کملی دنیا چیتا رکھے آ، اے ابراہیم دلے لا، وے کملی دنیا وے چیتا رکھے آ، ابراہیم تلے لا، وے بھول گئی محمد بخشا، بھول گئی محمد بخشا، حسین دا دیگر وے ایلا، مل کے میرے نال آکھو نالے اس ویلے نو یاد کرو، اور مسلمان اس ویلے نو یاد کر لے جدو میرے امام دا سر سر دے وچ پیا ہو ہے، چھری جگردن تے خنجر چل دائے پیا، وہ فرما دے نے کملی دنیا چیتا رکھیا، ابراہیم دا لیلا بھول گئی محمد بخشا، حسین دا دیگر ویلا۔ جدو یا سردیاں اذان آندیاں نے پیاں، میرے امام دا سر سجدے وچ پیا ہو ہے، ظلم دا خنجر چلدا ہے پیا، مگر پھر بھی نبی دی اولاد نے حق جوچے ساتھ نہیں چھڑیا، صبر دا دامن نہیں چھوڑیا۔ میرے نبی دی اولاد میدان وچ کھڑی ہوئی ہے، مسلمان گردن کٹی گئی ہے، ڈھول بجنے شروع ہو گئے نے، شراباں دیاں محفلاں سج گئیاں نے، اوے نچنا گانا شروع ہو گیا وے، اے دریا لمیے وے، خیمیاں دے اندر علی دیاں بیٹیاں نے پتراں دے لاشے ویندیاں نے، کدی پھیراواں دے کٹے ہوئے جسم ویندیاں نے، میری سید زادیاں نے پھر بھی جڑا صبر دا دامن نہیں چھوڑیا، اوے سر سجدے رکھ کے رب دی بارگاہ چرز کر دیاں نے پیاں، مولا جویں توں راضی اویں تیری کنیز راضی، مولا جویں تیری رضا وے اسی کنبا قربان کر دیاں گے، ہر چیز قربان کر دیتی ہے، اوے مدینے شہر دے پتن اتوں اک بیڑی ٹھل دی ڈٹھی، کربل دی کراؤں دی بیڑی، اوے صحیح سلامت ڈٹھی وچ کربل دیا کے لوگو، اوے او بیڑی ہو گئی پٹھی، ساری دنیا نال سکھان دے بسدی، ایک پین حسین دی لٹی، میری سید زادی اپنے ویران دے لاشیاں نو ویندیاں نے، او در ڈھول وجدا وے، مسلمان ہمیشہ یاد رکھنا، اوے جدو پھرا جاندے نے پھراواں واسطے بڑا اوکھا ویلا ہوندا ہے، مگر پھر بھی جنازے چک لیندے نے، اوے جڑا بیٹے باپ دا جنازہ چکدے نے، دوست دوستاں دے جنازے چک لیندے نے، مشکل ویلا باپ تے بھی بڑا ہوندا ہے، پیو بڈھا ہووے پتر جوان دا جنازہ چکنا بڑا اوکھا ہو جاندا ہے، مگر دنیا تے مثالاں ملدیاں نے، اوئے میں ویکھیا پتراں نو پیو دا جنازہ چکدیاں، اوئے میں ویکھیا پیو پتراں دے جنازے چک لیندا ہے، پھر آ پھراواں دے جنازے چک لیندے نے، مگر اک علی دی تھی ہے جدوں پھرا وی ٹر گئے، جدو پتر چلے گئے، اوئے کدی پھیڑا نے پھرا نو نہیں چکیا۔
کربلا دا میدان اوے علی دی تھی کدی پتراں دے لاشے چکدی اے کدی پھراواں دے لاشے چکدی اے علی دی بیٹی کدی پھرا دا لاشا چک کے لے اوندیاں نے کدی جڑا ویراں دے لاشے کدی پھراواں دے لاشے چکدیاں نے مگر پھر وی ظالماں نوں شرم نہیں آئی اوے ڈیگر ویلا جدوں شام وچ بدل گیا علی دی تھی نے نیزا پھڑ لیا اوے سارے لاشیاں نوں اکٹھیاں کر لیاں نے اچانک سمے کلسو مرض کر دیاں نے دی سید دا سکینہ نظر نہیں آ رہی پتا نہیں علی حسین دی بیٹی کدھر چلی گئی ہے اوے لوکاں دے بال بازاراں تے میلیاں وچ گواچ دے نے حسین دی تی ٹبیاں وچ گواچ علی دی بیٹی دے گستان دے ٹبیاں وچ گواچ گئی ہے میری سیدہ زینب نو پتراں پھراواں دے لاشے بھل گئے نے اوے حسین دی بیٹی نو آوازاں دیندیاں نے نی سکینہ آ جا کدھر چلی گئی ہے ہن تیرا باپ نہیں جڑا تینوں تلاش کر کے لے آوے اوے تیرا پھرا نہیں رہ گیا اوے تیری پھپھو امی تے آوازاں دیندی ہے میری سیدہ ویندیاں نے ایک دور لاشا پیا ہویا ہے ایک سات سال دی بچی اس جسم نال چمٹی ہوئی ہے میری سیدہ قریب گئیاں ویکھیا میرے حسین ابن علی دا لاشا پیا ہویا ہے سیدہ سکینہ سینے دے نال لگیا نے مسلماناں سر وی کٹیا ہویا ہے اوے باپ دی زلفاں وی نہیں جنوں تھی چم لوے باپ دا متھا وی نظر نہیں آیا جنوں بیٹیاں چم لین اوے سر کٹیا ہویا لاشا میری سیدہ چمٹیا ہویا دے ابو جی شام پے گئی ہے اندھیرا چھا آئے سورج ڈبدا ہے پیا تانوں پتہ ہے تہاڈی تھی نے کدی تہاڈے تو بغیر کھانا نہیں کھاندا اوے شام پوے باپ تھلا نوں لوٹے ہوتے لے ابو جی اٹھو تہاڈی سکینہ انتظار کر دی ہے میری سیدہ زینب نے فرمایا نی میری سکینہ ہن انتظار نہ کر تیرا بابا نہیں آئے گا تیرا حسین نہیں آئے گا ابو امی میں تے انتظار کر میری سیدہ سلام اللہ نے اپنی بیٹی نو سینے دے نال لایا فرمایا شہزادی اے صابرہ دی اولاد اے صبر کر لے اپنی تھی دا بازو پکڑیا ویر دا جسم چکیا اوے کعبہ ہل گیا رب دا عرش وی ہل گیا اے جدو علی دی تھی نے علی دے پتر نو کندھیاں تے چکیا کربلا ول سارے جسم ایک تھان تے کٹھے ہو گئے سارا خاندان نبی اکٹھا ہو گیا شام پے گئی علی دی تھی نے نیزا پھڑیا ہویا ہے اچانک مدینہ طیبہ والوں ایک ڈاچی سوار نظر آیا اوے علی دی تھی کھڑیا ہو کے فرمایا اوے ڈاچی والیا اگے نہ آوی اگے علی دیاں تھیاں بیٹھیا ہویا دی اگے سیدزادیاں بیٹھیاں نے انہاں دے پردے دا خیال کری اگو ڈاچی سوار بولیا اے بی بی اے میری زینب میں کوئی اجنبی نہیں تیرا نانا نبی آیا اللہ اکبر کبیرہ فرمایا میری سیدہ میں کوئی غیر نہیں تیرا نانا نبی آیا ماں سیدہ یہ عرض کر دیا نے نانا جی پہلا کیوں نہیں آئے جدو میرا ویر ڈگ پیا نانا جی پہلا نہیں آئے جدو میرا غازی دے بازو قلم ہو گئے جدو میری علی اکبر نو برچیاں وجدیاں رہیا نانا جی او دو کیوں نہ آئے جدو حسین دے خنجر چل دے رہے میرے نبی
ਅਲੀ ਨੇ ਫਰਮਾਇਆ ਸ਼ਹਿਜ਼ਾਦੀਏ ਮੈਂ ਉਦੋਂ ਵੀ ਵੇਂਦਾ ਰਿਹਾ ਵਾਂ ਰੱਬ ਦਾ ਹੁਕਮ ਮੰਨਦਾ ਰਿਹਾ ਵਾਂ ਐ ਵੇਖ ਸਾਰਾ ਦਿਨ ਆਪਣੇ ਪੁੱਤਰ ਦਾ ਖੂਨ ਇਕੱਠਾ ਕਰਦਾ ਰਿਹਾ ਮੁਸਲਮਾਨਾਂ ਕਿਵੇਂ ਦੱਸਾਂ ਓਏ ਕਰਬਲਾ ਦੀ ਸ਼ਾਮ ਕਿਵੇਂ ਪਈ ਹੈ ਸਾਰੀ ਰਾਤ ਅਲੀ ਦੀਆਂ ਧੀਆਂ ਸੁੱਤੀਆਂ ਨਹੀਂ ਆਪਣੇ ਵੀਰਾਂ ਦੇ ਲਾਸ਼ਿਆਂ ਤੇ ਬਹਿ ਕੇ ਨਬੀ ਨੂੰ ਯਾਦ ਕਰਦੀਆਂ ਰਹੀਆਂ ਸੁਬਹ ਦਾ ਸੂਰਜ ਤਲੂ ਹੋਇਆ ਮੁਸਲਮਾਨਾਂ ਦਿਨ ਦਿਨ ਉਹਨਾਂ ਲਈ ਨਾ ਨਹੀਂ ਆਪਣੇ ਜਿਹੜੇ ਮਕਤੂਲਾਂ ਦੇ ਲਾਸ਼ੇ ਚੁੱਕੇ ਗੁਸਲ ਦਿੱਤੇ ਓਏ ਕਫਨ ਦਿੱਤੇ ਜਨਾਜ਼ੇ ਪੜੇ ਗਏ ਨੇ ਇਧਰ ਦਿਨ ਦਿਨ ਅਲੀ ਦੇ ਪੁੱਤਰ ਪੈ ਰਹੇ ਲੋਕਾਂ ਨੂੰ ਜਨਾਜ਼ੇ ਦੱਸਣ ਵਾਲੇ ਕਫਨ ਦੇ ਤਰੀਕੇ ਸਮਝਾਉਣ ਵਾਲੇ ਅੱਜ ਤਿੰਨ ਦਿਨ ਹੋ ਗਏ ਨੇ ਕੋਈ ਜਨਾਜ਼ਾ ਪੜਾਉਣ ਨਹੀਂ ਆਇਆ ਕੋਈ ਕਬਰ ਤੇ ਯਕੀਨ ਕਰਨਾ ਜਦੋਂ ਮੇਰੇ ਵਾਲਦੇ ਕਰੀਮ ਦਾ ਇੰਤਕਾਲ ਹੋਇਆ ਮੇਰੇ ਯਾਰ ਆ ਗਏ ਸ਼ਾਹ ਜੀ ਸਬਰ ਕਰਿਆ ਜੇ ਮੁਰੀਦ ਆ ਗਏ ਪੀਰ ਜੀ ਹੌਸਲਾ ਰੱਖਿਆ ਜੇ ਅਸੀਂ ਨਾਲ ਅਸੀਂ ਉਂਝੀ ਖਾਦੀਮਾ ਓਏ ਬਜ਼ੁਰਗ ਰਿਸ਼ਤੇਦਾਰ ਆ ਗਏ ਬੇਟਾ ਖਿਆਲ ਰੱਖਣਾ ਕੋਈ ਗੱਲ ਨਹੀਂ ਜੇ ਬਾਪ ਚਲਾ ਗਿਆ ਅਸੀਂ ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਅਸੀਂ ਤੁਹਾਡੇ ਬਾਪ ਓਏ ਯਾਰ ਆ ਗਏ ਰਿਸ਼ਤੇਦਾਰ ਆ ਗਏ ਮੁਰੀਦ ਆ ਗਏ ਓਏ ਪੂਰੀ ਉਮਤ ਵੇਖ ਰਹੀ ਹੈ ਕਰਬਲਾ ਵਿੱਚ ਕੋਈ ਨਹੀਂ ਆਇਆ ਜਿਹੜਾ ਆ ਕੇ ਜ਼ੈਨੁਲਾ ਬੇਦੀਨ ਨੂੰ ਆ ਕੇ ਇਹ ਜ਼ੈਨੁਲਾ ਬੇਦੀਨ ਮੁਰੀਦ ਆਇਆ ਸਬਰ ਕਰ ਕੋਈ ਰਿਸ਼ਤੇਦਾਰ ਨਜ਼ਰ ਨਹੀਂ ਆਇਆ ਕੋਈ ਨਹੀਂ ਆਇਆ ਜਿਹੜਾ ਸੈਯਦਾ ਸਕੀਨਾ ਦੇ ਸਿਰ ਤੇ ਹੱਥ ਰੱਖੇ ਓਏ ਖੇਤੀ ਅਲੀ ਕੀ ਕੱਟ ਗਈ ਬਸਤੀ ਉਜੜ ਗਈ ਪਰਦੇਸ ਮੇਂ ਹੁਸੈਨ ਸੇ ਜ਼ੈਨਬ ਪਿਛੜ ਗਈ ਤਿੰਨ ਦਿਨ ਮੇਰੇ ਨਬੀ ਦੀ ਔਲਾਦ ਦੇ ਲਾਸ਼ੇ ਪੈ ਰਹੇ ਨੇ ਕੋਈ ਜਨਾਜ਼ਾ ਨਹੀਂ ਕੋਈ ਕਬਰ ਨਹੀਂ ਜਦੋਂ ਤੀਸਰੇ ਦਿਨ ਅਲੀ ਦੀਆਂ ਧੀਆਂ ਨਿਕਲੀਆਂ ਓਏ ਇਮਾਮ ਨੂੰ ਹੱਥ ਘੜੀਆਂ ਲੱਗੀਆਂ ਜਹੰਮ ਦੀਆਂ ਹੱਥ ਕੜੀਆਂ ਉਤਰਵਾਣ ਵਾਲੇ ਇਹਨਾਂ ਲਈ ਨਾ ਨਹੀਂ ਮਾਮੇ ਜ਼ੈਨੁਲਾ ਬੇਦੀਨ ਨੂੰ ਹੱਥ ਕੜੀਆਂ ਪੈ ਗਈਆਂ ਓਏ ਅਲੀ ਦੀਆਂ ਧੀਆਂ ਨਾ ਨਾ ਮੈਂ ਨਹੀਂ ਆਂਦਾ ਓਏ ਅਲੀ ਦੀਆਂ ਧੀਆਂ ਮਜਬੂਰ ਹੋ ਗਈਆਂ ਕੈਦੀ ਬਣ ਗਈਆਂ ਮੇਰੀ ਸੈਯਦਜ਼ਾਦੀਆਂ ਜਦੋਂ ਵਾਪਸ ਟੁਰੀਆਂ ਜਦੋਂ ਕਰਬਲਾ ਦੇ ਮੈਦਾਨ ਚੋਂ ਗੁਜ਼ਰੀਆਂ ਓਏ ਰੇਤ ਦੇ ਕਫਨ ਪੈ ਹੋਏ ਨੇ ਜਿਸਮਾਂ ਚੋਂ ਖੁਸ਼ਬੂ ਆ ਰਹੀ ਏ ਸੈਯਦਾ ਜ਼ੈਨਬ ਨੇ ਮਦੀਨੇ ਵੱਲ ਮੂੰਹ ਕਰ ਲਿਆ ਨਾਨਾ ਜੀ ਵੇਖੋ ਤੁਹਾਡੀ ਉਮਤ ਨੇ ਹਾਲ ਕੀ ਕਰ ਛੱਡਿਆ ਏ ਮੇਰੇ ਵੀਰ ਅੱਜ ਵੀ ਬੇਗੌਰੋ ਕਫਨ ਪੈ ਹੋਏ ਨੇ ਓਏ ਕਬਲੀ ਮੁਸਲਮਾਨ ਅਸਰ ਦਾ ਵਕਤ ਹੋ ਗਏ ਆਖਰੀ ਗੱਲ ਸੁਣ ਲਵੋ ਮੇਰੇ ਇਮਾਮ ਦੇ ਜਦੋਂ ਖਾਨਦਾਨ ਨਿਕਲਿਆ ਕੂਫੇ ਦੇ ਬਾਜ਼ਾਰ ਵਿੱਚ ਸੈਯਦ ਜ਼ਾਦੀ ਨੇ ਫਰਮਾਇਆ ਅੱਗੇ ਲਈਨ ਜਿਹੜਾ ਮੇਰੇ ਇਮਾਮ ਦਾ ਸਿਰ ਲੈ ਕੇ ਟੁਰਿਆ ਹੋਇਆ ਸੈਯਦ ਜ਼ਾਦੀ ਨੇ ਫਰਮਾਇਆ ਓਏ ਅੱਗੇ ਟੁਰ ਜਾ ਛੱਤਾਂ ਤੇ ਬੀਬੀਆਂ ਚੜੀਆਂ ਹੋਈਆਂ ਨੇ ਓਏ ਮਰਦ ਬਾਜ਼ਾਰਾਂ ਵਿੱਚ ਖੜੇ ਹੋਏ ਨੇ ਫਰਮਾਇਆ ਜ਼ੈਨੁਲਾ ਬੇਦੀਨ ਇਹਨਾਂ ਨੂੰ ਕਹਿ ਸਾਡੇ ਵੱਲ ਨਾ ਵੇਖਣ ਅਸੀਂ ਅਲੀ ਦੀਆਂ ਧੀਆਂ ਵਾ
اے زہرا دیاں بیٹیاں واں اک بی بی نے ویکھیا اوے مسافر قیدی آ گئے نے اونے کچھ کھجوراں لیاں انج سٹیاں جویں صدقہ دئی داوے اک بی بی پکڑ کے آ گئی اوے لے مسافرو پتہ نہیں اے کون نے انج کھجوراں دتیاں اوے مسافرو کھجوراں کھا لو میں صدقہ دین آئی ہاں علی دی تھی نے فرمایا بی بی لے جا اے نبی دی اولاد صدقہ نہیں کھائی مسلمان فرمایا لے جاؤ علی کی بیٹی صدقہ نہیں کھاتی ہم تو عطا کرنے والے ہیں مسلمان جب ابن زیاد کے دربار میں پہنچے لعین نے چھڑی لے کے میرے امام کے ہونٹوں پہ مارتا رہا لعنت اللہ علیکم دشمنان اہل بیت مسلمان میں اور یقیناً بیان کرتا آج واپسی کربلا مدینہ تک بیان کرنا تھا لیکن سوا پانچ ہو چکے ہیں اور عصر کی نماز اس ذکر کربلا کا صدقہ ہی ہمیں نماز ملی ہے ہمیں ہر حال میں شریعت کی پیروی کرنی ہے انشاءاللہ زندگی رہی تو تفصیل عرض کروں گا۔